4 دن کے ہے یہ رنگ و گل، حقیقت میں خار ہے دنیا۔ ایک پل میں ادھر سے ادھر 4 دن کی بہار ہے دنیا۔ اور زندگی نام رکھ دیا کس نے، حقیقت میں موت کا انتظار ہے دنیا۔ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ رحمان کی طرف سے آیا تھا ایک مہمان، ہم سے بچھڑ کے سوئے رحمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ شب کو قیام کرنا اس نے ہمیں سکھایا، پورا سنا کے ہم کو قرآن جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ ہر آنکھ میں ہے آنسو اور مانگتے ہیں معافی، ہر آنکھ میں ہے آنسو اور مانگتے ہیں معافی۔ ہر مسلمان کے دل کا ارمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، ہر قسم دی وڈیائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے، جو ساری کائنات دا خالق، مالک، رازق، داتا، حاجت روا، مشکل کشا، بگڑیاں بنانے والا اور ڈوبیاں تارنے والا ہے۔ بے شمار لا تعداد ان گنت اور بے حد و حساب درود و سلام آقا کائنات، سرور کائنات، امام الانبیاء، امام الثقلین، امام الحرمین، سید الثقلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے تواڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، سامعین و حضرات، بزرگوں، بھائیوں، قابل قدر نوجوان ساتھیوں، معززات، مکرمات، اسلامی روحانی ماں بہنوں، اللہ پاک دے حضور دعا ہے اللہ ذوالجلال والاکرام اج دے اس جمعۃ المبارک دی حاضری اپنے دربار اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ حضرات و حاضرین، اج دا خطبہ جمعۃ المبارک رمضان المبارک دا الوداعی خطبہ جمعۃ المبارک ہے۔
اور اج دا روزہ الوداعی روزہ ہے، اور رمضان اہل ایمان اور اہل اسلام نو الوداع کہہ کے مال کے حقیقی دی طرف واپس جا رہے ہیں۔ تو میرے عزیز بھائیو، رمضان المبارک اج الوداع ہوندا سانو ایک پیغام دے کے جا رہے ہیں، اور پیغام کیا ہے؟ دنیا کائنات دے لوگوں، جس طرح رمضان المبارک دا مہینہ اللہ دی طرفوں تواڈے واسطے رحمت بخشش دا پیغام لے کے آیا سی، اج یہ رمضان المبارک دا مہینہ تانوں جدائیاں دے کے اپنے مالک دی طرف جا رہے ہیں۔ اسی طرح جڑا بھی انسان کائنات اندر اللہ ذوالجلال والاکرام دی زمین تے آیا ہے، کوئی بھی انسان ہمیشہ اور سدا اس کائنات اندر نہیں رہے گا، ایک نہ ایک دن اس کائنات فانی نو چھوڑ کے اپنے مال کے حقیقی نال ملاقات کرنی پے گی۔ حضرات، اے پیغام رمضان المبارک دا ساڈے میرے اور تیرے واسطے، اس پیغام نو دل و جان تے دل دماغ دیاں تختیاں تے نوٹ کیجئے، اور آئیے اللہ ذوالجلال والاکرام دا اے اٹل قانون اور اٹل ضابط ہے، اور پوری دنیا اس بات نو مان چکی ہے۔ کوئی انسان اس حقیقت دا انکار نہیں کر سکتا کہ جیڑا زیرو اس دنیا کائنات آیا ہے، انہیں ایک نہ ایک دن اپنے مال کے حقیقی دی طرف واپس پلٹنا ہے، موت دا جام پینا ہے، موت دا پیالہ پی کے رہنا ہے۔ حضرات دیکھو، گزشتہ رمضان اندر، اس سے پچھلے رمضان اندر، اس سے پچھلے رمضان اندر بڑے بڑے دوست احباب، محبت والے، پیار والے، عزیز و اقارب، رشتہ دار، دوست احباب، بڑیاں بڑیاں محبتاں کرنے والے، اور انہاں صفاں تے بیٹھ کے نمازاں ادا کرنے والے، سحریاں افطاریاں ساڈے نال کرنے والے، جنہاں تو بغیر ساڈیاں محفلاں نہیں سی سجدیاں، اج اوہی قبر دا نشان، مٹی دا نشان بن چکے نے۔ حضرات، جدو او مٹی دا نشان بن چکے نے، کل ایک دن ایسا بھی آئے گا میں اور تمہیں صرف اور صرف ایک مٹی دا نشان بن کے رہ جاواں گے۔ آئیے حضرات گرامی قدر، اج دے خطبہ جمعہ دا پیغام اے ہے، لوگو اللہ ذوالجلال والاکرام دی طرف ایک نہ ایک دن واپس جانا ہی جانا ہے، موت دا جام پی کے رہنا ہے، موت دا پیالہ ہر انسان نے پی کے رہنا ہے۔ دعا کرو اللہ جب تک زندہ رہیے اللہ ایمان والی زندگی عطا فرما، اللہ جدو موت آئے اسلام تے اللہ موت نصیب فرما۔ آئیے حضرات گرامی قدر، جو بات آج دے خطبہ جمعہ اندر میں عرض کرنا چاہنا، اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات اندر جلوہ گر ہوئے۔ 23 سال دا عرصہ آپ علیہ السلام نے تبلیغ فرمائی، اللہ ذوالجلال والاکرام دا پیغام آسمان تو آن والی وہی لوگاں تک پہنچائی۔ آخر کار اللہ ذوالجلال والاکرام دی طرفوں موت دا جام، موت دا پیالہ پی کے اپنے مالک دی طرف سفر تے رواں دواں ہو گئے۔ حضرات، جدو سونے پیغمبر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر ہمیشہ واسطے زندہ نہیں رہ سکے، میں اور تو بھی اس کائنات اندر ہمیشہ زندہ نہیں رہ سکاں گے۔ بڑے بڑے اللہ پاک دے جلیل القدر پیغمبر اس دنیا تے آئے، آخر ایک دن موت دا جام پی کے اپنے مال کے حقیقی دے نال ملاقاتہ کی دیاں نے۔ آؤ جنہ بھی انسان زور لگا لے، بڑے بڑے محال تعمیر کر لے، بڑا مال جمع کر لے، اور پوری قوت طاقت صرف کرے کہ میں دنیا تے ہمیشہ رواں گا، اللہ ذوالجلال والاکرام دا قانون ہے، انسان کائنات دے جس کونے اندر بھی چلا جائے ایک نہ ایک دن موت او دا پیچھا کر کے رہ گی، اور مسلسل موت انسان دی تلاش اندر ہے۔ آئیے حضرات اللہ ذوالجلال والاکرام دے قرآن تے غور کیجئے۔ اللہ ذوالجلال فرما دینے ہے میرے محبوب پیغمبر امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم اعلان فرمایا قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو کائنات لوگو، کائنات اندر زندگی بسر کرنے والو، ان الموت الذی تفرون منہ، جس موت تو تسی رائے فرار اختیار کر دیو، جس موت نو تسی بھلا چکے ہو، جس موت نو تسی یاد کرن واسطے تیار نہیں، جس موت نو تسی بھلا چکے ہو، ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم، ایک دن ایسا آئے گا اس موت نال تانوں ملاقات کرنی پے گی۔ ڈبلنگ بند کرو جی۔ ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ ایک دن تسی موت دا جام پی کے رو گے، ایک دن موت تہاڈی ملاقات کر کے رہے گی، پھر اللہ ذوالجلال والاکرام دے دربار اندر تانوں پیش کیتا جائے گا، پوری زندگی دا حساب رب العالمین تہاڈے کولوں لین گے، اور اللہ ذوالجلال تہاڈا نامہ اعمال تہاڈے ہاتھ اندر دے کے اللہ ذوالجلال زندگی اندر کیتے ہوئے تمام اعمال تانوں دس دین گے، کیڑا بندہ نیک عمال کر کے آیا ہے، کیڑا بندہ برے عمل کر کے آیا ہے، کیڑا بندہ اپنے مالک نو راضی کر کے آیا ہے، کیڑا بندہ اپنے مالک نو ناراض کر کے آیا ہے۔ آئیے حضرات قرآن پاک دا دوسرا مقام فرمایا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ کائنات اندر زندگی بسر کرنے والے انسانوں، تسی بڑے بڑے محال تیار کر لو، بڑیاں بڑیاں کوششاں کر لو، موت پھر بھی تہاڈا پیچھا کر کے رہ گی، موت ہمیشہ تہاڈی تلاش اندر ہے، موت دا جام ایک نہ ایک دن پینا پے گا۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کائنات دے لوگوں اس موت نو کثرت نال یاد کریا کرو، جڑی موت تہاڈی دنیا دیاں لذتاں ختم کر دے گی، دنیا دیاں محبتاں ختم کر دے گی۔ اے موت او موت ہے جڑی ماواں کولوں انہاں دے پھل لے کے چلی جاندی ہے، اولاد کولوں ماں باپ چھین کے لے جاندی ہے۔ اے موت او موت ہے یاراں تو یاراں نو الگ کر دیندی ہے، بھراواں تو بھراواں نو الگ کر دیندی ہے، خامد نو بیوی تو الگ کر دیندی ہے۔ اللہ ذوالجلال والاکرام دا قانون اے وے، اللہ ذوالجلال والاکرام نے ایک وقت مقرر کر دیتا ہے، نہ اس وقت تو ایک منٹ پہلوں موت آئے گی نہ ایک منٹ بعد اندر موت آئے گی۔ جڑا وقت میرے مالک نے مقرر کر دیتا ہے اس وقت موت دا جام ہر انسان نو پی کے رہنا ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا ہے کائنات دے لوگو اس موت نو کثرت نال یاد کریا کرو، اکثروا ذکر حازم اللذات الموت، لذتاں ختم کر دین والی، دنیا دی مٹھاس ختم کر دینے والی، دنیا دیاں محبتاں ختم کر دینے والی موت نو کثرت نال یاد کریا کرو۔ اور اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے
सियाणा अकलमंद बंदा उन्होंने आखिया जिहड़ा अपनी मौत नूं कसरत नाल याद रखदा है। एक बंदा ओ है जिन्हों तू अकलमंद कवें, एक बंदा ओ है जिन्हों तू सियाणा कवें। अज तू उस बंदे नूं अकलमंद समझना है जिहड़ा भरियां पंचायतां दे मसले हल करना जानदा होए, लेकिन अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया। हजरत अब्दुल्ला बिन उमर फरमाते ने एक अंसारी सहाबी नबी पाक अलैहिस्सलाम दे कोलों सवाल करदा है, आका सोहणिया कायनात अंदर अकलमंद बंदा केड़ा, सियाणा बंदा केड़ा? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अक्सिरुहुम लिल मौत ज़िक्रा। सियाणा बंदा ओ है जिहड़ा अपनी मौत नूं कसरत नाल याद करन वाला है, जिहड़ा अपनी मौत नूं एक एक लम्हे ते याद करदा है। सुबह भी अपनी मौत नूं याद रखदा है ते रात नूं भी अपनी मौत नूं याद रखदा है। दुकानदारी ते बैठा भी इहनूं अपनी मौत दी फिक्र है, कारोबार ते भी इहनूं अपनी मौत दी फिक्र है। यानी एक लम्हा भी आखिरत तो बेफिक्र नहीं, एक लम्हा भी अपनी मौत तो बेफिक्री अंदर नहीं गुजार। अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम ने फरमाया, लोगो कायनात अंदर जिंदगी इस तरह बसर करो जिवें एक मुसाफर बंदा, एक अजनबी बंदा जिंदगी बसर करदा है। मुसाफर बंदा बहुत सारा साजो सामान इकट्ठा नहीं करता, बल्कि जरूरत के मुताबिक सामान लैके सफर ते रवा दवा हो जाता है। जिवें एक मुसाफर बंदा दुनिया नूं तरजीह नहीं देंदा, साजो सामान नूं तरजीह नहीं देंदा, इसी तरह कायनात अंदर आने वाला हर मुसलमान, कायनात अंदर हर आन वाला इंसान मुसाफिर है। साजो सामान इकट्ठा ना कीजिए, बल्कि जरूरत के मुताबिक अपनी जिंदगी नूं बसर करके आखिरत की फिक्र कीजिए। अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अब्दुल्ला बिन उमर दे हमरा इसरा बाजार अंदर जा रहे ने। नबी पाक अलैहि सलाम ने अब्दुल्ला दे कंधे ते हाथ रखे है। नबी पाक फरमाते ने कुन फिर दुनिया का अन्नका गरीब औ आबिरु सबील। अब्दुल्ला दुनिया ते ऐसा जिंदगी बसर कर जिवें का अजनबी बंदा जिंदगी गुजारदा है। दुनिया ते एवें रह जिवें एक मुसाफर बंदा जिंदगी बसर करदा है। जरूरत के मुताबिक दुनिया कमाओ ते आखिरत दी फिक्र करया करो। हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने इज़ा असबहता फला तंतज़िरिल मसा। जदों तू सुबह कर ले ते शाम दा इंतजार ना करया कर। वजह है तेनों की पता है आन वाली शाम तेरी कबर अंदर गुजरे, आन वाली रात तेरी कबर दी पहली रात होए। शाम आन तो पहले पहले तेरी जिंदगी दी शाम हो जाए। जदों तू शाम करे ते सुबह दा इंतजार ना करया कर। ते अल्लाह जुल जलाल नूं पता है हो सकता है आन वाली सुबह तेरी कबर दे अंदर गुजरनी होए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अब्दुल्ला बिन उमर नूं ए पैगाम दिता है, अब्दुल्ला दुनिया ते मुसाफिर दी तरह जिंदगी बसर करया कर। और अब्दुल्ला बिन उमर ने कायनात दे लोगां नूं ए पैगाम दिता है, कायनात दे लोगों अगर अल्लाह पाक ने सेहत तंदुरुस्ती अता फरमाई है, बीमारी दे आन तो पहले पहले अल्लाह पाक दी इबादत करके अल्लाह पाक दे सामने सजदे रुकू करके अपने मालिक नूं राजी कीजिए। अल्लाह पाक ने जिंदगी वाली नेमत अता फरमाई है। इस जिंदगी अंदर मौत दे आन तो पहले पहले नेक अमल करके अपने उस मालिक नूं राजी कीजिए, खालिक नूं राजी कर लीजिए। आइए हजरात, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने कायनात दे लोगां नूं हर लम्हे अपनी मौत नूं याद करन दा सबक सिखाया। नबी पाक अलैहिस्सलाम ने एक लम्हा भी बेफिक्री अंदर गुजारन दी तलकीन नहीं की
تھی حضرات جان دیو موت ہر انسان نو آ کے رہ گی لیکن اے بھی گل پلے بند لو جڑے بندے تے موت آندی ہے اللہ دی قسم موت بڑیاں سختیاں لے کے آندی ہے موت بڑیاں ہولناکیاں لے کے آندی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے آخری لمحات نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام دے بولے کتشت اندر پانی رکھ دیتا گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنا ہاتھ پانی اندر پیوں کے اپنے چہرہ مبارک دلایا ہے نبی پاک علیہ السلام نے نالے اپنا ہاتھ اپنے چہرے تے لگایا ہے نالے نبی پاک فرماندے نے لا الہ الا اللہ ان للموت لسکرات لوگو اللہ تو علاوہ الہ کوئی نہیں رب کوئی نہیں خالق کوئی نہیں لوگو یاد رکھیا جے موت دیاں سختیاں بڑیاں سختیاں نے حضرات نبی پاک علیہ السلام پوری کائنات دے امام بن کے آئے رہبر بن کے آئے رہنما بن کے آئے معصوم عن الخطا بن کے آئے رحمت للعالمین بن کے آئے اللہ ذوالجلال دے محبوب بن کے آئے اللہ دے پیارے بن کے آئے نبی پاک علیہ السلام نے بھی موت دیاں سختیاں نو نبی پاک علیہ السلام نے بھی موت دیاں سختیاں نو محسوس کیتا ہے حضرات اسی بھی ایک دن موت دے شکنجے اندر آنا ہے موت دیاں سختیاں برداشت کرنیاں پین گیاں حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ دے بارے میں پڑھے ہے اس طرح موت دا وقت قریب ہے اکھاں چوں آنسو ڈل پے تے درداء سوال کر دیاں نے اے ابو درداء کیوں پریشان ہو کیوں اکھاں چوں آنسو بہا رہے ہو حضرت ابو درداء فرماندے نے اج میں اللہ ذوالجلال والاکرام دی طرف ملاقات واسطے جا رہے ہاں میری زندگی دے آخری لمحات آ چکے نے میں نہیں جاندا اللہ پاک میرے کس گناہ دی بنا تے میری پکڑ کر لوے کس گناہ دی بنا تے اللہ ذوالجلال والاکرام منو عذاب اندر مبتلا کر دے حضرت عطا رحمت اللہ علیہ بہت بڑے محدث نے بہت بڑے اللہ پاک دے ولی نے اس طرح بیٹھیاں بیٹھیاں کانچوں آنسو ڈل پے سوال کرنے والے ہیں سوال کیتا ہے عطا کیوں رو رہے ہو کیوں پریشان ہو حضرت عطا فرماندے نے موت میرے گلے اندر شکنجا پا کے بیٹھی ہے قبر میرے سامنے ایک دن قیامت دے دن میں اللہ پاک نو حساب دینا ہے اور صراط مستقیم تو صراط پر صراط تو منو گزرنا پے گا اینی گل کیتی ہے اکھاں چوں آنسو جاری نے بے ہوشی تاری ہو گئی غشی کھا کے زمین تے ڈگ پیندے نے ہوش آئیے حضرت عطا فرماندے نے اللہ منو معاف کر دے قبر حشر دے اندر منو آسانیاں عطا فرما دے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے موت دیاں سختیاں نو محسوس کیتا ہے نبی پاک علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے موت دیاں سختیاں اندر مبتلا کیتا ہے تے میں تو کس طرح اس موت دیاں سختیاں نو برداشت کر سکنے ہاں حضرات صحابی رسول کہندے نبی پاک علیہ السلام دا او صحابہ جنہاں نو نبی پاک علیہ السلام نے دنیا تے جنت دیاں خوشخبریاں سنا دیتیاں نے موت دا وقت سوال کرنے والا سوال کر دے اے اللہ دے بندے کس طرح موت نو محسوس کر دے ہو عرض کر دے نے میں ایویں محسوس کر رہا جس طرح سوئی دے نکے تو میری جان نو گزاریا جا رہا ہے حضرات اس قدر موت دیاں سختیاں نے لیکن اسی ہر لمحہ غفلت اندر گزار دے ہاں صبح تو شام تک شام تو صبح تک ساڑی زندگی دا دن رات غفلت اندر گزردا جا رہا ہے حضرات ضرورت اس بات دیئے تاج اسی اپنی موت دی فکر کر کے آخرت دی فکر کر کے اس موت واسطے تیاری کر لئیے جس موت تو بعد دوبارہ کسی نے واپس پلٹ کے اس دنیا اندر نہیں آئے گا اس دنیا اندر کوئی انسان واپس پلٹ کے نہیں آئے گا جدوں اللہ ذوالجلال دے سامنے حاضر ہونا ہے کیڑا منہ لے کے کیسے کیڑے عمل لے کے اللہ پاک دے سامنے
سامنے حاضر ہونا ہے۔ حضرات اے رمضان المبارک دا مہینہ الوداع کہہ کے جا رہے ہیں، اے رمضان المبارک دا مہینہ منو تینوں جدائیاں دے کے جا رہے ہیں، اور رمضان المبارک دا مہینہ منو تینوں اے پیغام دے کے جا رہے ہیں جی میں اج اللہ دی طرف واپس جا رہے ہیں، تسی بھی ایک دن اللہ ذوالجلال والاکرام دے حضور دو واپس چلے جاؤ گے، اس دنیا فانی نو چھڑ دیو گے۔ حضرات بڑیاں بڑیاں محبتاں والے پیار والے رشتے اس دنیا تو چلے گئے، گھراں اندر ویکھ دیو سحری افطاری جنہاں نال بیٹھ کے کر دے سو، تسی کہندے ہو یار ابو گھر اندر نہ ہوئے سحری کرن دا مزہ کوئی نہیں، امی گھر اندر نہ ہوئے افطاری کرن دا مزہ کوئی نہیں، تسی کہندے ہو ابا جی 2-4 دن تسی باہر گئے سو، گھر دیاں رونقاں ہی ختم ہو گئیاں، گھر دا مزہ ہی ختم ہو گیا، امی جی تسی 4 دن گھر نہیں آئے، گھر دے اندر رونق تے گھر دے اندر بہار ہی نظر نہیں آئی۔ حضرات جس باپ دے 2-4 دن دے جان تو بعد گھر دیاں رونقاں ختم ہو جاندیاں نے، وہی باپ اج مٹی دا نشان نظر آ رہا ہے۔ جس ماں دے جان تو بعد تیرے گھر دیاں رونقاں ختم ہو جاندیاں نے، چند دناں تو ماں بعد ماں واپس آ جائے، تو کہنا ماں تیرے جان تو بعد تے گھر دیاں رونقاں ہی کوئی نہیں سی، تو گھر اندر آئی ہے تے رونقاں واپس آ گئیاں نے۔ حضرات جدوں اے ہوئی ماں اکھاں بند کر کے مٹی دا نشان بن جائے گی، پھر بہاراں کتوں لوے گا۔ حضرات تو کہنا بھرا بھراواں دیاں باواں ہوندیاں نے، بھرا نہ ہوئے تے میں کاسے جوگا نہیں۔ جدوں اے ہوئی بھرا تینوں جدائیاں دے کے اپنے مالک دی ملاقات کر کے قبر دا نشان بن جائے، مٹی دا نشان بن جائے، اللہ ذوالجلال والاکرام دی قسمیں پھر وہ بھرا واپس نہیں آئے گا۔ بڑے بڑے یار سجن ویکھے ہون گے، تو کہنا یار تیرے تو بغیر محفل ہی نہیں سجدی، تیرے تو بغیر ساڈی مجلس ہی نہیں پھبدی، تو نہ ہوئے ساڈی محفل نہیں پھبدی۔ اج وہی یار مٹی دا نشان بن چکے نے، اج وہی یار سجن قبر دی اندھیر پٹری اندر جا چکے نے۔ حضرات جس اولاد نال تو بڑیاں محبتاں کرنا ہے، بڑا پیار کرنا ہے، اللہ ذوالجلال دی قسم، اللہ ذوالجلال دا قانون ہے۔ کدی کدی ایویں بھی ہوندا ہے بڈھا باپ تے نوجوان بیٹے دا جنازہ کندھیاں تے چک کے قبرستان دی طرف جاندا ہے، بڈھا باپ تے اپنے ننے منے بچے دا جنازہ چک کے قبرستان دی طرف جا رہا ہوندا ہے۔ آؤ لوگو قبرستان بھی جایا کرو، اپنے ماں باپ دی قبر تے جاؤ، بھیڑاں بھراواں دی قبر تے جاؤ، فوت شدگان پیاریاں دی قبر تے جایا کرو۔ ایک طرف تیری ماں دی قبر ہے، ایک طرف تیرے باپ دی قبر ہے، قبراں دے ڈھیر اچیرے نے، دس تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑے آندا ویڑا اے میرے ویر مسافر سو ذرا، ایس جگ تے اکو پھیرا اے، بچے روندے اپنیاں ماواں نو، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو، نہیں رہنا محل میناریاں نے، میرے ویر مسافر سو ذرا، ایس جگ تے اکو پھیرا اے، اتھوں کلے ہو گئے جوڑے نی۔ تو کہنا یار خامد بیوی دا رشتہ بڑا پکا رشتہ ہے، خامد بیوی آپس اندر سوچتے ہیں یار ایک دوسرے تو بغیر گزارا نہیں، خامد بیوی نام تے آپس اندر زندگی دا مزہ نہیں، اتھوں کلے ہو گئے جوڑے نی، کئیاں ماپے آنے مک موڑے نی، کئیاں ہتھیں پتر تورے نی، اے اجڑے آندہ ویڑا اے میرے ویر مسافر سو ذرا، ایس جگ تے اکو پیرا اے۔
حضرات کائنات اندر جڑا انسان آیا ایک نہ ایک دن اس کائنات تو واپس چلا جائے گا. دعا کریا کرو اللہ جن محبتاں والے پیار والے اس دنیا تو اللہ چلے گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما. جدا باپ ٹر گیا اللہ او دے باپ دی قبر نو جنت دا باغیچہ بنا. جدی ماں ٹر گئی ہے اللہ او دی والدہ دی قبر نو جنت دے باغ وچوں باغیچہ بنا دے. اور یار دعا کریا کر اللہ جدو سانو موت آئے ایمان والی سلامتی والی موت نصیب فرما. آئیے حضرات چند منٹ دے اندر بات اپنی مکمل کرنا چاہنا. اس دنیا نو جس دنیا نو تو اپنا سب کچھ سمجھ کے بیٹھے اس دنیا تے دل لگا کے بیٹھے اج تینوں اپنی موت یاد نہیں, اج تینوں اپنا حشر یاد نہیں, قیامت یاد نہیں, رب دی ملاقات یاد نہیں. نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جس موت نو تسی بھلا چکے ہو جس آخرت نو تسی بھلا چکے ہو اس آخرت دے مقابلے اندر دنیا اس طرح ہی ہے جویں سمندر دا ایک قطرہ ہے. اور نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو جس دنیا نو تسی بڑی حیثیت دیندے ہو سب کچھ اپنا دنیا نو سمجھے ہے اللہ دے ہاں اس دنیا دی حیثیت مچھر دے پر دے برابر بھی نہیں. آپ علیہ السلام نے فرمایا اگر اس دنیا دی حیثیت مچھر دے پر دے برابر بھی رب دے نزدیک ہوندی اللہ کسے کافر نو پانی دا گھٹ بھی نصیب نہ کر دے. آؤ میرے پیارے بھائیو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام اپنے صحابہ دے ہمراہ اسرا بازار اندر گزر دے نے تے چل دیاں بکری دا ایک مردہ بچہ نظر آیا. نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ کیڑا تواڈے تو بندہ ہے جڑا اس بکری دے مردہ بچے نو چند درہم دے بدلے خرید لے. صحابہ عرض کردے نے آقا سونے ایدی تے وقت کوئی نہیں حیثیت کوئی نہیں انہوں تے فری اندر لین واسے کوئی تیار نہیں درہم دینار دے کے پیسے قرض کر کے انہوں کون خریدے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ جویں تسی اس بکری دے مردہ بچے نو بے وقت سمجھ دے ہو جویں تواڈے نزدیک بکری دے مردہ بچے دی کوئی حیثیت نہیں اس طرح اللہ پاک دے ہاں اس دنیا دی بھی کوئی حیثیت نہیں. آئیے حضرات جو بات میں بیان کرنا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو دور دی اسرا چٹائی تے لیٹے نے آرام فرما رہے نے. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دی ملاقات واسطے آئے. دیکھیا میرے پاک پیغمبر علیہ السلام دے جسم تے چٹائی دے نشان پہنے. عرض کر دینے آقا سونیاں کیسرو کسرا دے بادشاہ بڑیاں بڑیاں نعمتاں بڑے بڑے نرم و ملائم بسریاں تے آرام کر دے نے. تسی کائنات دے امام ہو تسی کائنات دے پیغمبر ہو آرڈر کرو اسی تواڈے واسطے سونا تے نرم و ملائم بستر لگا دئیے. میرے پاک پیغمبر علیہ السلام نے امت نو جڑا سبق دیتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے عمر میں محمد واسطے اے ہی کافی ہے. اللہ ذوالجلال نے کافرانو دنیا تے عطا کر دیتا ہے اللہ سانو آخرت عطا کر دے گا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ وَأَبْقَىٰ اے دنیا ختم ہون والی ہے آخرت باقی رہن والی ہے. حضرات نبی پاک علیہ السلام نے صحابہ دی ایسی تربیت فرمائی ہے. صحابہ نے دنیا دے مال نو ترجیح نہیں دیتی دنیا دے مال و متاع نو ترجیح نہیں دیتی کوٹھیاں کاراں مربیاں زمیناں نو ترجیح نہیں دیتی بلکہ آخرت دے رائی مسافر بن کے اپنی زندگی نو بسر کر دیتا ہے. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر ابن خطاب دا دور ہے. حضرت ابو عبیدہ بن جراح شام دے گورنر نے. شام ایک بہت بڑا صوبہ سی جس صوبے دا گورنر حضرت ابو عبیدہ نو بنا دیتا ہے. آج اے شام تقریباً 4 حصے اندر تقسیم ہو چکے ہیں. فلسطین لبنان اردن اور شام اے 4 ملک نے
اس وقت حضرت عمر ابن خطاب دے دور حکومت اندر چاروں ملک شام دے نا تو ایک صوبے دی شکل اندر سن. حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ عشرہ مبشرہ صحابی نے دنیا تے نبی پاک علیہ السلام نے جنت دی خوشخبری سنائی ہے. او صحابی جنہاں نو کائنات اندر اللہ پاک دے پیارے پیغمبر علیہ السلام نے جنت دیاں خوشخبریاں سنا دی دیاں. ایک دن حضرت عمر ابن خطاب شام دے دورے واسطے شام گئے. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ عنہ دے نال ملاقات ہوئی تے حضرت عمر فرماندے نے ابو عبیدہ میرا دل کردا میں تیرا محل ویکھاں, تیری کوٹھی تیرا بنگلہ ویکھاں, تو پورے صوبے دا گورنر ہے, بڑا مال و متاع ہے صوبے دے اندر. تے حضرت ابو عبیدہ فرماندے نے پیارے عمر تسی میرا محل میری رہائش گاہ میرا بنگلہ ویکھ کے کی کرو گے؟ حضرت عمر فرماندے نے ابو عبیدہ میرے دل اندر تمنا ہے کہ میں تیرا گھر ویکھاں تیرا بنگلہ ویکھاں. حضرت عمر سمجھ دے ہون گے سوچ دے ہون گے ابو عبیدہ پورے صوبے دا گورنر ہے, بہت بڑا محل تعمیر کیتا ہوئے گا, بہت بڑا انہاں نے بنگلہ تعمیر کیتا ہوئے گا, سڑاں تے چوکیدار کھڑے ہون گے, بڑا حسین و جمیل انہاں نے اپنی رہائش نو تعمیر کیتا ہوئے گا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ ابو عبیدہ دے نال چل دے انہاں دی رہائش دی طرف جا رہے نے. پورا دمشق پورا شہر گزر گیا ہے, شہر تو باہر جا رہے نے. حضرت عمر فرماندے نے ابو عبیدہ شہر تے سارا گزر گیا, تیرا گھر تیرا بنگلہ کتھے وے؟ حضرت ابو عبیدہ فرماندے نے پیارے عمر اے جڑی کھجوراں دیاں ٹہنیاں دی بنی اے جھونپڑی نظر آ رہی ہے, اے ابو عبیدہ دا محل ہے رضی اللہ تعالی عنہ. حضرت عمر اس جھونپڑی اندر داخل ہوئے, سیدنا عمر دیاں اکھاں چوں آنسو ڈل پے, زارو کتا رونا شروع کر دیتا ہے, کوئی ساز و سامان نہیں کوئی بستر نہیں. حضرت عمر فرماندے نے اے ابو عبیدہ یار گزارا کیویں کرنا ہے, کوئی چار پائی کوئی کھان پین دا سامان کوئی نہیں. حضرت ابو عبیدہ فرماندے نے اے پیارے عمر اے جائے نماز ہے, اس جا نماز سے اللہ پاک دی عبادت کرنا, تے رات نو ایسے جا نماز سے آرام کرنا. حضرت ابو عبیدہ نے کھجوراں دے بنے ہوئے چومپڑے دی چھت دی طرف اپنا ہاتھ بلند کیتا, پیالہ اپنے ہاتھ اندر پکڑ کے کیا اے پیارے عمر اے میرے کھان پین دا سامان ہے. حضرت عمر نے ویکھیا اس پیالے اندر پانی ہے تے سکیاں روٹیاں پیو کے رکھ دتیاں نے. حضرت ابو عبیدہ فرماندے نے اے پیارے عمر میں اس صوبے دا گورنر ہاں, اس صوبے دا انتظام و انسرام کر دیا میرے کولو وقت ہی کوئی نہیں, میں چنگا کھانا کھا سکاں, چنگا لباس پہن سکاں, چنگی رہائش اپنی تعمیر کر سکاں. اے چند روٹیاں میں 2-4 دن واسطے کٹھیاں پکوا کے رکھ لینا, ایک ایک پانی اندر بھیو کے تے میں گزارا کر لینا. حضرت عمر فرماندے نے ابو عبیدہ ساڈی زندگی بدل گئی ہے, لیکن نبی پاک تو بعد تیری زندگی اندر ذرا بر فرق نہیں محسوس ہویا. تو اسی طرح زندگی بسر کر رہا ہے جویں نبی پاک علیہ السلام دی زندگی اندر نبی پاک دی زندگی اندر جس طرح تو اپنی زندگی بسر کرنا ہے, جویں نبی پاک علیہ السلام دی زندگی اندر آخرت نو صحابہ نے ترجیح دیتی ہے. نبی پاک علیہ السلام تو بعد بھی صحابہ دی ترجیح صرف اور صرف آخرت ہے. اس دنیا نال اس زندگی دے نال صحابہ کرام نے محبت نہیں کی تھی. آؤ میرے پیارے بھائیو اج دا پیغام اے دے رمضان مبارک الوداع ہو رہا ہے, اسی بھی ایک دن اس دنیا تو الوداع ہو جانا ہے. اللہ پاک کو دعا کریا کرو اللہ ساری زندگی سانو اپنے عبادت اندر ریاضت اندر اسلام تے رہ کے قرآن پڑھ دیاں استغفار کر دیاں, اللہ سانو موت نصیب کری. اللہ مرن تو پہلے ساڑے زندگی دے سارے گناہ معاف کر دیں. اللہ مرن تو پہلے اللہ ساڑے نامہ عمال اندر ساڑے گناہاں دا بوجھ نہ ہوئے, مالکا سی گناہاں دا بوجھ برداشت کرن جوگے نہیں. اللہ جدو موت آئے زبان تے کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جاری کر دیں. اللہ ایمان والی سلامتی والی موت عطا فرمائی. اللہ پاک کو دعا ہے جو کچھ سنیا اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے, اور اللہ زندگی دے اندر سانو اپنی موت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. غفلت علی زندگی بسر کرن تو اللہ پاک محفوظ فرمائے. اللہ فکر علی ذکر علی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما